اے مسلمہ حقیقت وے ای دار فانی دے نہ کوئی رہے نہ کوئی رہ سکدے بے شک ساری حیثیت ای دار فانی دے ایک مسافر دی طرح ہے جو ہے مسافر دی طرح مگر نہ جانے ایک اپنا مستقبل سمجھ کے تے بہ گئے عارضی جہان دے بہاراں دے اندر گم تھی گیا ہے حقیقت کو بھول گیا سفینہ نوح کو نو تر کے گمراہی دی کشتی دے وچ سوار ہون دی ساری کوشش جی میں ہی دنیا دے آندے ہیں اوے خالی ہاتھ بے شک بے شک جب تو آیا تھا تو روتا تھا سمجھو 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 جب تو آیا تھا تو روتا تھا تجھے سب دیکھ ہنستے تھے بے شک اب ایسا کام کر بندے اور یہ روتے ہو تو ہنستا اور یہ روتے ہو تو ہنستا ہو سمجھ آ گئی ہے بندہ تو ہاں میں کیا تیں سمجھا ہی نہیں اپنے آپ کو تو ہاں میں کیا میں رب تے کو بنایا کیا ہے تے بات اگاں تیرے نال تھی منا کیا اللہ اکبر خواجہ غلام فرید رحمت اللہ علیہ رومنی ہا فرماوے نہ جیون دے دی ہن اٹھائی بویا بے شک جیون دے دی ہن اٹھائی بویا اے سٹ گھٹ فخر بدائی او میرے سجنوں جلی دنیا دے رہانی بل آکڑ کہیں بل غرور کیا بل تکبر کیا تیاری کر تیاری ای دنیا دے تو تیاری کرنا ہے اگو کئی منزلیں طے کر بے شک بے شک تیاری کرن واسطے آیا ہیں دنیا دے اتے خواجہ غلام فرید جنہ سمجھے موت کو فرمایا جیون دے دی ہن اڈھائی وہ عرض کی دی لج پالا اڈھائی دے قید لئی ویا کوئی 50 دے ٹپ گئے کوئی 80 کراس کر گئے فرمایا سمجھا لیوے یہ ڈھیر آنکھ بیٹھا فرمایا سونا کی میں فرمایا پکھی پردیس آجا غلام پکھی پردیسی اٹھے سر دے تے ڈوڈی ہاں دے خلقائیں تے ویسوں سنج سباہی تے خالی راس جان آتے ہوئے ہوئی اگاں بے شک لاہور دا کلندریا دا بیٹھے آتے ہوئے ہوئی اگاں جاتے ہوئے نماز وہ اتنے قلیل وقت سمجھو ہے رجا غالی سبے کٹھے کرو تیرا بنا دنیا کس واسطے بدا بھج دے اولاد واسطے اللہ کملا کدا اے بھی سوچ جے اولاد دی اگاں دی کیا بن بے شک بے شک کدا اے سوچے بے شک اے تا اولاد واسطے کٹھی کر کے تے ملے کوثر ڈھیری بنا کے رکھ بے شک لیکن اولاد واسطے اے سوچو جو اولاد دی اگاں دی کیا حق اپنی سوچو اگاں دی سوچو اولاد دی سوچو بے شک دعا کرو اللہ سونا حاضری منظور فرماوے دل دعا کرو اللہ ملک کوثر کی قبر روشن تے منور آمین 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 ثم آمین دعوانا